جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، امید کر سو سارے پہ بیٹھے ٹھیک ٹھاک ہو سو تے خوش ہو سو تے اللہ تعالی نے حفظ و امان ہی جو سو میں اس نے میزبان اس سو تے سو تکری فیملی یوٹیوب چینل ساڈا اپنا سینسا اج جڑا اج نی ویڈیو جڑی ہے بڑی سپیشل ہو سی ہے اج سو کی جڑا نا پرجن نا ویو کراسا تے امید کر سو اس کی پسند آئی سی تے اس ویڈیو کی جڑا نا زیادہ سے زیادہ شیئر کریو اپنے اپنے نمبروں نال تے ما چینل کی سبسکرائب ضرور کریا ہے تے چلو جو بسے کشمیر سونا کشمیر چ چل وسیے نیڑے نیڑے بہ کے نی گلاں دلانیاں بہ بسیے او نیڑے نیڑے بہ کے نی گلاں دلانیاں بہ دسیے بسے کشمیر سونا او کشمیر دے سونے رستے پردیسیاں ساڈے یار کشمیر وسدے او اساں پردیسیاں ساڈے یار کشمیر وسدے